کر سکدے جویں چاہے مالک ملکاں دا شاہ مانو بنواوے مالک ملکاں دا کہ گھر فرعون دے ویکھو رب سائیں موسیٰ نو پلوا سکدے چاہوے تان مرود نو مالک مچھرا تو مروا سکدے دے کے حکم خلیل اللہ نو سوہنے پاک زبی اللہ نو چھری دے ہیٹھوں بچاوے مالک ملکاں دا کرے سکدے جویں چاہے مالک ملکاں دا کہ کعبے نو گرواون کیتے ابراں فوج چڑھائی ہے ہاتھیاں نال شہید کرے سینے اے تجویز بنائی ہے او ہے حیران دلیل کولو چھوٹے جے ابابیل کولو ہاتھیاں نو مرواوے مالک ملکاں